رضی اللہ تعالی عنہ دی قبر اس مدینے دے اندر جتھے سیدہ حضرت خدیجہ رضی اللہ تعالی عنہ دی قبر جتھے سیدہ فاطمہ میرے نبی دی بیٹی دی قبر میرے ابیرا اتھے آرام فرمانے حضرت حسن جدو شہید ہوئے نے وفات پاگے نا میرے ابیرا صحابہ حضرت حسن دی قبر تے کھڑے ہو کے اتنی دیر دعاواں کر دے رہے نے اور لوگوں صحابہ دی محبت حسن نال بھی ہے صحابہ دی محبت حسین نال بھی ہے جیڑا کوے صحابہ حسن و حسین نال محبت نہیں کر دے حسن نال حسین نال پیار نہیں کر دے انہم دا دائرہ اسلام نال تعلق کوئی نہیں نوجوانوں حسن بھی آلہ ہے حسین بھی آلہ ہے میرے نبی نے فرمایا حسن تے حسین دو میں اے جنتی نوجوان نام دے سردار نے میرا حسن جیڑا میرے آقا علیہ الصلوۃ والسلام نے دیکھیا حضرت حسن دے ہاتھ